اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سورہ توبہ، پہلے رکوع دا نچوڑ۔ سورہ توبہ دے پہلے رکوع چ واضح کر دتا گیا ہے بھئی عرب دے جیہڑے مشرک نیں، اوہناں نوں دس دتا گیا ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حجت پوری کر دتی ہے۔ اوہناں دے وچکار رہ کے اک اعلیٰ اخلاق، سیرت، کردار دا نقشہ پیش کیتا ہے۔ اوہناں دی ہی زبان وچ دین دی دعوت دتی ہے۔ اوہناں تک اللہ دا پیغام پہنچان دا حق ادا کر دتا ہے۔ تے دین نوں غالب کردیاں ہویاں اوہدیاں برکتاں وی وکھا دتیاں نیں۔ ہن وی جے مشرک ایمان نہیں لیاندے تاں اوہناں کول کوئی وجہ نہیں کہ اوہ اسلامی حداں چ رہون۔ اک متھی ہوئی مدت چ اسلام دیاں حداں چوں نکل جان۔ جیہڑے مشرک ایہہ چاہون کہ اوہناں اتے اسلام دے دین دا پیغام کھول کے دسیا جائے، تے اس رکوع چ حکم دتا گیا ہے بھئی اوہناں دی چاہت نوں پورا کرو، اوہناں نوں اللہ دا کلام سناؤ، فیر اوہناں نوں محفوظ تھاں اتے پہنچا دیو، تاں اوہ فیصلہ کر لون بھئی حق نوں قبول کرنا ہے یا اسلامی ریاست دی حد چوں باہر نکلنا ہے۔ تے جے اوہ نہ نکلن یا اسلام قبول نہ کرن تے فیر اوہ قتل کر دتے جان۔